اک آہ وکھرے دو رنگ نیں نا، تے اک آہ ویکھیا شیڈاں چ۔ ٹھیک اے جی، کہ تسیں سارے کھا کھو چھڈنے نیں۔ اک آہ لگا دانا تے دو آہ نکے نکے لگے تے دو آہ ایدھر نکے۔ ایہدی بڑی پیاری خوشبو ہوندی اے، کمال دی خوشبو ہوندی اے۔ پودا تے چھوٹا، لائک نہیں نا کردا کریلا، نہیں نا کردا۔ ایہدے اتے میں شاپر شوپر دتا ہوندا، کمال۔ ورحمۃ اللہ، کی حال نیں؟ راضی او؟ دھند بھائی بڑی پئی جی، ٹھیک اے، ساڈے تے بڑی پئی اے، تہاڈا نہیں مینوں پتا۔ ہور معاملہ زندگی ٹھیک نیں؟ میں بھائی اپنے کچن گارڈن چ کھلوتا تے میرے دل چ من چ خیال آیا کہ تہانوں گارڈن تے ویڈیو دئیے کریے، بڑیاں پیاریاں خوبصورت جیہے مشورے دئیے۔ کم فضول کرن دی، ایویں باہواں ٹیڈھیاں مارن دی کی لوڑ اے؟ جیہڑی میری فنکاری اے، میں اوہی کم کراں۔ لو جی، میں نا لے کے آیا گلاب، تے گلاب تہاڈے واسطے بڑا بہترین جیہا تحفہ لے کے آیا۔ تے گلاب دے رنگ نیں اپنے کول نو۔ ہن پتہ نہیں نو پورے ہوندے نیں کہ نہیں ہوندے، اونج تہانوں میں وکھالنا۔ کرنا کرانا میں ککھ نہیں، کر میں پہلا لینا۔ اونج تہانوں صحیح دساں کہ معاملہ آہ نیں کہ آہ ویکھیا ٹب، ایہہ ٹب، تے ایہدے وچ آہ رنگ لایا، اک آہ گلاب دا، اک آہ وکھرے دو رنگ نیں نا، تے اک آہ ویکھیا شیڈاں چ، ٹھیک اے، اک آہ ویکھ چٹے رنگ دا، اک ایہہ ویکھ توں پھکے رنگ دا۔ یارا جامنو تے پھل ہی جھڑ گیا، جامنو رنگ وی ہے ہی، ایہہ ویکھیا پھل جھڑ گیا، جامنی جیہا کلر ہی، ایہہ بڑا پیارا کلر ہی۔ اچھا، اک ہور وی بڑا پیارا خوبصورت رنگ اے، ایہہ والا وی، ٹھیک اے۔ تے اک کالا رنگ وی ہے ہی، تے کالا رنگ جیہڑا نا، اوہ ساڈا ایتھے لگا اے پودا، آہ والا۔ ایہنوں پھل دو لگے ہن، اوہ گئے نیں جھڑ۔ باقی گل انج اے کہ میں اپنے کچن گارڈن چ آں تے اپنے گارڈن چ آں تے گارڈن دیاں تہانوں سبزیاں وکھانا تے امرود لگے وکھانا، فروٹ لگا وکھانا تے امرود میرے جانے یار توڑ کے کھا لیندے نیں تے میں ہن ڈانٹ ڈبک کے نا اوہناں نوں کہیا، میں آکھیا میں اپنے ویور نوں وی وکھانا اے کہ امرود لگا کہ انج ہی کہ تسیں سارے کھا کھو چھڈنے نیں۔ اک آہ لگا دانا تے دو آہ نکے نکے لگے تے دو آہ ایدھر نکے نکے لگے۔ اچھا، مزیداری دی گل ایہہ اے کہ ایہناں توں بعد ایسا نہیں کہ ایہو ہی کھا کے ویہلے ہو جانا، ہور پھل وی لگے۔ اچھا، اک دن کتے پتہ نہیں بلبل نوں کتے امرود نہیں لبھا تے اوہنے آکھیا، چل ایہدے امروداں نوں ٹھونگا مار جانی آں۔ آہ ویکھو، اتھے پھل وی لگے، انج ہی اے نا۔ تے آہ ماشاءاللہ ایتھے وی آہ لگا پھل، یعنی کہ ایہنوں گھٹ توں گھٹ 40 دانے لگے ہن۔ یار جانے نیں جیہڑا انج ہوندا سی نا، توڑ کے کھا لیندے ہن۔ آہ میری گڈی تے میرا بیٹا، بیٹی میری تے بیٹا میرا، ایہہ وی ویکھیا، ایہہ وی پکن دے لاگے پہنچیا۔ صحیح اے کہ نہیں؟ اب تاں اوں وی لگے نیں ساڈے کول ایتھے۔ تھوڑا جیہا ایدھر نوں چلیے نا، تے آہ ویکھیا، میرے گارڈن چ نمبواں نوں نمبو لگے تے بنے، تے جدوں کتے ساڈا دل کرے، حالانکہ سیال دے دن نیں، کتے ہانڈی ہونڈی چ پان نوں، کتے اوراں پراں سو ضرورتاں ہوندیاں نیں۔ تے ایہہ ویکھیا، ایتھوں اسیں لے لینے آں۔ فیر ہور وی گل مزیدار دی دساں، آہ ویکھیا لگ گئی، آہ لگ گئی گوبھی ایدھر نوں، ایدھر نوں آ کے ویکھیں نا، ایہہ گوبھی لگی، کڈی خوبصورت اے یار، ہے نا خوبصورتی گوبھی دی، ایہہ وی خوبصورتی۔ آہ ایدھر نوں سارے پھل گوبھی دے لگے۔ اوہ پراں جے ماریے نا تھوڑا جیہا غور کریے تے جناب ساڈے گارڈن چ پپیتے دے بوٹے نوں پپیتا وی لگا جے۔ پپیتے دے بوٹے نوں پپیتا وی لگا اے ساڈے گارڈن چ۔ تے مزیداری دی گل ایہہ اے کہ اج راتیں میں باہر نہیں آیا۔ اونج جیہڑی آہ رات آؤنی اے نا ہن، اس رات نوں آ کے خوشبو ویکھاں گا۔ رات دی رانی لائی اے تے میں نا دراصل ٹھنڈ چ کل نا پروہنے آئے رہے نیں تے اوہناں دے لاگے رہیا تے آہ ویکھیا نا رات دی رانی، ایہہ رات نوں ایہدی بڑی پیاری خوشبو ہوندی اے، کمال دی خوشبو ہوندی اے۔ پودا تے چھوٹا پر اونج رات دی رانی پھل بڑے پیارے لگے۔ آہ مرچاں وی لگیاں نیں یار، سودے تے میں بڑے لائے نیں۔ اچھا، فیر اک ہور گل، ایہہ ویکھیا، ایہہ سب توں پہلاں میں دھنیا آہ لایا، 8 دن بعد چ آہ لایا، 8 دن بعد چ آہ لایا تے 8 دن بعد چ آہ لایا۔ آہ ویکھیا، ایہہ بہتا ہی کولا اے، آہ تھوڑا جیہا سکا اے، آہ ہور سکدا اے۔ تے ایتھوں جانے توڑ کے میں آکھیا وی ہے، میں آکھیا پٹ لیا کرو جڑاں توں دھنیا۔ ہاں، ہور وی لایا، جس طرح کہ اوتھے وی لایا دھنیا، پٹ لیا کرو۔ اک پوٹ چ تسیں 8 دن استعمال کر لو گے نا دھنیا، تہانوں بالکل معلوماتی ویڈیو اج کل داں گے کہ اک تسیں پنج پوٹ، پنج گملیاں چ تسیں دھنیا لایا ہویا نا، دھنیا، تے 8-8 دن دے وقفے تے لاؤ۔ پہلے 8 دن والا جیہڑا نا، جدوں تہانوں 50 دن یا 40 دن ہو جانے نا، اوہ تیار ہو جانا۔ اوہ استعمال کرنا شروع کر دیو۔ جدوں اوہدے چ مکے تے فیر اوہدے چ چند دانے کھلار چھڈے، یعنی کہ تسیں نا پنج پوٹ سرکل چ رکھنے نیں، پنج پوٹ سرکل چ رکھنے دھنیے دے، تے تہاڈا دھنیا اس طرح تیار ہو جانا۔ ٹھیک اے جی۔ تھوڑا جیہا ایدھر نوں آئیے تے جناب آہ وی بتاؤں لائے نیں، ایہہ تے نہیں کہ نہیں لائے، ایدھر وی لائے نیں۔ آہ اچھا، میرا پرانا پودا بتاؤں دا، بہت ہی 2 سال پرانا اے تے ایہہ بتاؤں کیڈا خوبصورت اے، ہے کہ نہیں؟ او یار، ایہہ نہیں کہ اک ہی میں چکا کے بیٹھا، اک آہ وی ہے، آہ ویکھیا اک نکا وی ہے، آہ ویکھیا اک آہ وی ہے۔ تے ایدھر آئیے تے آہ آلو لگے نیں۔ تے ایدھر نوں تھوڑا جیہا ہوئیے نا تے آہ پپیتے دا بوٹا اے۔ تے میں تہانوں صحیح دساں، ایہدے کولوں میں اللہ اگے دعاواں بڑیاں منگیاں نیں کہ یا اللہ ایہنوں پھل لگے، پھل لگے، تے پھل آ گئے نیں۔ ہن اللہ کرے پھل وی کھلو جائے۔ گنے وی میرے گارڈن دے لگے نیں۔ لگے نیں کہ نہیں لگے؟ ایدھر کریلے نیں، ہائے او ربا، کریلے، کیا کمال اے۔ ٹھنڈ دے وچ کریلے نوں وچارے نوں جم گیا۔ جم گیا کریلا ٹھنڈ۔ ٹھنڈ نوں لائک نہیں نا کردا کریلا، نہیں نا کردا۔ ایہدے اتے میں شاپر شوپر دتا ہوندا، کمال سی، پر میں تے کندھ دی ڈیکوریشن بنائی آ، خوبصورتی بنائی آ۔ میرا نکا جیہا گارڈن تے خوبصورت گارڈن۔ اج میں گارڈن دیاں گلاں تہاڈے نال کیتیاں نیں۔ تے یار، تہاڈے دل چ خیال آنا کہ ایہدی گل کیوں نہیں کیتی؟ اوہ ایہدی گل بھائیا تاں کیتی، ہن کر دینا۔ ایہدی گل ہن تاں کرنا کہ ایہدے وچ اوہ بوٹے رکھے نیں اسیں، جیہڑے بوٹے ٹھنڈ دے وچ پتر جھڑ جاندے نیں تے کئی واری اللہ اکبر، سمجھ گئے نا، اللہ بہت بڑا ہے، تے اوہ آپ مر جاندے نیں۔ ٹھیک ہے، تے آپاں مچھر وی لگی، اوہ لگا تے ایتھے بڑا کچھ ہے، تے اگلی ویڈیو چ فیر تہانوں دساں گا انشاءاللہ۔ ہن میں تہانوں اج اینا ہی گارڈن اپنا وکھایا، تے آیا بھلا میں کیہڑے کم ہاں، اوہ وی تہانوں میں دسنا کہ میں آیا اپنے گارڈن چ واں ایتھے، تے موڈ بن گیا تہانوں ویڈیو دین دا۔ پٹونیے دے پودے نیں، سیزنل پھلاں دے پودے، تے ایہناں نوں لانا اسیں آہ نکیاں نکیاں گملیاں چ کلا کلا کر کے۔ روڑی مٹی ایتھوں رلا لینی ہے تے پانی پا دینا لا کے، تے فیر ایہہ بوٹے ایڈے ایڈے بنن گے۔ فیر ایہناں نوں اوہ دیواری نال ٹنگاں گا تے پھل لگن گے۔ تے مزید ویڈیو ویکھن واسطے چینل نوں کر لو سبسکرائب تے ٹلیاں دے بٹناں نوں دبا لو، تاکہ اگوں فیر دل تہاڈا میرا اک ہو جے۔ یاد رکھیو دعاواں چ اپنیاں چ، ٹھیک ہے؟ دوبارہ فیر انشاءاللہ ملاقات کراں گے، اونی دیر تک دوو اجازت۔ السلام علیکم۔